صحیح بخاری شریف دی حدیث پاک ہے، امام الانبیاء آپ نے کی ارشاد فرمایا، ذرا توجہ فرمایا جائے، قیامت دا دن ہوئے گا، نفسا نفسی دا عالم ہوئے گا، میزان تے لوگ سارے جمع ہو رہے ہون گے، اپنا اپنا حساب و کتاب دے رہے ہون گے، جناب جن دے گناہ زیادہ ہون گے ان دا گناہوں دا پلڑا بھاری ہوئے گا، حساب کتاب ہو رہا ہوئے گا، چل دیاں ایک ایسا بندہ آئے گا جن دا میزان تے جناب والی گناہ چوکھی ہون گے، چنگے اعمال تھوڑے ہون گے۔ جس وقت ہو جناب اعمال تولے جا رہے ہون گے، فیصلہ ہو جائے گا اس بندے تے جہنم واجب ہے، جنت نہیں جا سکتا ہے گا، لو بھی فرشتیوں انہوں جہنم دی طرف لے جاؤ۔ جس وقت وہ جہنم دی طرف لے کے ٹرن گے نا، اس بندے دے جسم دے وچوں ایک اکھ دا وال بولے گا، ایک اکھ دا وال بولے گا، ایک اکھ دا جیڑی پلک ہے، پلک دا ایک وال بولے گا، اور اللہ دی بارگاہ دے اندر عرض کرے گا، یا اللہ دنیا وچ اے بندہ ایک واری، کنی واری جی؟ وہ 2 واری نہیں، 3 واری نہیں، 1000 واری نہیں، ایک واری، کنی واری جی؟ ایک واری اے بندہ اندے دل وچ تیرا خوف پیدا ہویا، تیرا ڈر پیدا ہویا، اور اس خوف دی وجہ نال اس پیڑے کام نو چھڑ دیتا، اور اکھ وچوں ایک آنسو نکلیا، یا اللہ میں گواہی دینا وا اس آنسو نال میں تار ہویا، اس آنسو نال میں تار ہویا، یا اللہ میں گواہی دینا وا ان دے دل وچ تیرا خوف سی، تیرا ڈر سی، آنسو نکلیا، میں تار ہویا، یا اللہ ان دی بخشش فرما دے، یا اللہ ان دی بخشش فرما دے۔ اللہ فرمائے گا اچھا اس بات دی تو گواہی دینا ہے کہ ان دے دل وچ میرا خوف ہے سی؟ جی یا اللہ میں گواہی دینا وا۔ اللہ فرمائے گا جہنم دیو فرشتیوں چھڑ دیئے انہوں، جنت دے فرشتیوں آ جاؤ میں اپنے بندے دی بخشش فرما چھڑیے، میں دی بخشش فرما دیتی۔ ایک آنسو تیری یاد میں بہا، ایک آنسو تیری یاد میں بہا، اور وہ مجھے کنارے پہ، اس نے مجھے کنارے پر لگا دیا۔